امریکہ تے ایران وچ فیر جھڑپاں۔ پاسداران انقلاب دا آکھنا ہے جنوبی ایران تے جزیرہ سرپیچ کمیونیکیشن ٹاور تے امریکی حملے وچ استعمال ہوئے فضائی اڈے نوں نشانہ بنایا۔ کویتی فوج دا آکھنا ہے فضائی دفاعی نظام نے دشمن دے میزائل تے ڈرون حملیاں نوں ناکام بنا دتا۔ امریکی سینٹرل کمانڈ دا آکھنا ہے کہ ہفتے دے اتوار نوں جنگی طیاریاں نے ایرانی فضائی دفاعی نظام، گراؤنڈ کنٹرول سٹیشن تے ڈرونز نوں تباہ کر دتا۔ حملے ایران دے جارحانہ اقدامات دے جواب وچ کیتے۔ ایران معاہدہ کرن وچ سنجیدہ ہے، جیہڑا امریکہ نال کھلوتے لوکاں لئی چنگا ثابت ہووے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ٹروتھ سوشل اتے بیان۔ آکھیا، ڈیموکریٹس تے ہور لوک بلا وجہ میرے اتے تنقید کر رہے نیں۔ میرے لئی کم اس ویلے مشکل ہوندا جا رہیا ہے جدوں سیاسی مخالفین شور مچاؤندے نیں۔ سیاسی مخالفین مختلف تے متضاد مشورے دیندے رہندے نیں۔ مخالفین کدھرے مذاکرات تیز کرن تے کدھرے سست کرن دی گل کردے نیں۔ مخالفین پرسکون رہن، آخرکار سارا کجھ ٹھیک ہو جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی آکھدے نیں امریکہ نال پیغامات دا تبادلہ جاری ہے، مذاکرات اتے واضح نتیجے تے کوئی رائے نہیں دتی جا سکدی۔ قیاس آرائیاں نوں اہمیت نہیں دینی چاہیدی۔ ایرانی چیف مذاکرات کار باقر قالیباف آکھدے نیں دشمن دی گلاں تے وعدیاں اتے بھروسہ نہیں، کوئی وی معاہدہ ٹھوس نتائج دے بغیر نہیں ہووے گا۔ عالمی مارکیٹ وچ تیل فیر مہنگا، قیمتاں وچ 2% توں ودھ اضافہ۔ برینٹ خام تیل 93 ڈالر فی بیرل جبکہ WTI 90 ڈالر فی بیرل تے ٹریڈ ہو رہیا ہے۔ مربن خام تیل دی 90 ڈالر فی بیرل وچ فروخت جاری۔ پاکستان سٹاک مارکیٹ وچ مندی، 100 انڈیکس وچ 900 توں ودھ پوائنٹس دی کمی، 1,73,049 پوائنٹس اتے ٹریڈنگ جاری۔ عید ختم، کفایت شعاری مہم فیر شروع۔ اسلام آباد وچ اج توں مارکیٹاں رات 8 وجے بند ہون گیاں۔ ضلع انتظامیہ نے نواں نوٹیفکیشن جاری کر دتا۔ فارمیسی، ہسپتال، میڈیکل لیبارٹریز تے میڈیکل سٹورز پابندیاں توں مستثنیٰ قرار۔ پٹرول پمپس تے CNG stations معمول دے مطابق کھلے رہن گے۔ دودھ تے ڈیری شاپس اتے نویں اوقات کار دی پابندی لاگو نہیں ہووے گی۔ پشاور وچ تحریک انصاف دی پارلیمانی پارٹی دا وزیر اعلیٰ ہاؤس وچ اجلاس۔ وزیر اعلیٰ اجلاس وچ عددی برتری حاصل کرن وچ کامیاب، 50 توں ودھ ارکان دی شرکت۔ سہیل آفریدی نے آکھیا، پروپیگنڈے دے باوجود MPAs دے اجلاس وچ شرکت اتحاد دا واضح ثبوت ہے۔ دوجے پاسے ناراض ارکان اسمبلی نے وی اج اجلاس بلا دتا۔ تے گلگت بلتستان الیکشن لئی گہما گہمی عروج اتے، انتخابی مہم زور و شور نال جاری، جگہ جگہ ریلیاں تے جلسیاں دا انعقاد۔ پارٹی پرچماں دی بہار، 24 حلقیاں لئی 400 توں ودھ امیدوار مد مقابل نیں۔ گلگت بلتستان وچ انتخابات لئی پولنگ 7 جون نوں ہووے گی۔